کون یار غار تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ؟ آؤ مسلمان بھائیو، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی سیرت بھی سونی ہے، کردار بھی سونا ہے، آپ نو اللہ نے شان بھی سونی عطا فرمائی ہے، مقام بھی سونا عطا فرمائی ہے۔ دیکھو نا، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ جدو غار دے اندر گئے نا، اینے ہم شناس، اینا رسول اللہ علیہ السلام نال پیار، اینی محبت، اللہ اکبر، کہ رسول اللہ علیہ السلام تے فنا ہونے والی ذات جناب ابوبکر صدیق دیئے، فنا فی الرسول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تے نبی کریم علیہ السلام نال اینی محبت، جدو 3 دن بعد غار چو باہر آئے نا، تے کریم آقا علیہ السلام نے اتنا کرم کیتا کہ کوئی اے پہچان نہیں سی کر سکدا کہ انہاں چو صدیق کیڑا ہے تے رسول کیڑا ہے۔ جتوں نبی کریم علیہ السلام دی پگڑی مبارک دے پیج ٹھلے سن نا، این اس جگہ تو ہی یار غار تاجدار صداقت دی پگڑی مبارک دے پیج ٹھلے سن۔ چہرہ مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا چہرہ انور بھی منور، مصطفیٰ جان رحمت دے چہرہ انور دی چمک دا صدقہ میرے صدیق اکبر دا چہرہ بھی منور، خوشبو مصطفیٰ کولوں بھی پی آوے، ہائے ہائے خوشبو صدیق اکبر کولوں بھی پی آوے۔ جدوں آئے نا مدینہ پاک تے لوگ ایسے سوچ وچ گم ہو گئے کہ آقا کون ہے تے غلام کون ہے، اے نبیاں دا امام کون ہے تے صدیق اکبر کون نے؟ یار غار تاجدار صداقت، کیونکہ جانشین رسول نے، رازدار رسول نے، آپ نے سوچیا کہ لوگاں نو اس مشکل چو کڈیے، کہ اے ہن سوچ دے پینے کہ رسول کیڑا ہے تے غلام کیڑا ہے۔ جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، چٹی چادر، آئے ہائے ہائے، نقش بندیاں دا نشان، چٹی چادر نقش بندیاں دا امام نے لائی نا، جڑے علی انج کر کے موڑے اپنے تو تے لا کے مدینے والے سارے پہ ویکھن، انج کر کے جناب امام الانبیاء علیہ السلام دے سرے نور دے اتے جناب ابوبکر صدیق نے چادر دا سایہ کر دیتا۔ لوگ سمجھ گئے چادر دا سایہ کرن والا غلام ہے، جدے اتے سایہ کیتا جا رہا ہے نبیوں دا امام ہے۔ چادر دا سایہ یار غار تاجدار صداقت نے مدینے پاک دی سرحد تے ایک بار مصطفیٰ جان رحمت کیتا تے لوکاں نو فرق دسیا ہے۔ مصطفیٰ دے سرے نور تے چادر دا سایہ کرن والا اے غلام جے تے جدے اتے سایہ ہو رہا او نبیاں دا، بولو او نبیاں دا امام ہے۔ میرے نبی نے پھر کرم ایسا فرمایا، اس احسان دا بدلہ اے دیتا، فرمایا صدیق تو آج ساڑھے سر تے سایہ کیتا ہے نا، جا قیامت دا سورج طلوع ہوئے گا، جتھے میرا گھر ہوئے گا اتھے ہی تیرا گھر بنے گا، تے میرے تے بھی گنبد دا سایہ ہوئے گا تے میرے گنبد دا سایہ قیامت تک تیرے تے بھی برقرار ہی رہے گا۔ اکھاں نال ویکھیا الحمدللہ، اللہ پھر لے جاوے، آکھو آمین، پھر لے جاوے اللہ، زیارت کروائے مدینہ پاک۔ او جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دا، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جڑے دل وچ ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دینے
ارمان مدینے دے بن جاندے کدے نہ کدے مہمان مدینے دے بن جاندے کدے نہ کدے کڈی سونی گل ہے سونی بولی وچ آکھو پتہ نہیں مصطفیٰ جان رحمت دی بارگاہ وچ کدا بولنا پسند آ جاوے میرا نبی آواز مار لے بن جان دے کدے نہ کدے مہمان مدینے دے بن جان دے کدے فرمایا صدیق میرے سر تے ایک واری چادر کیتی آ نا سایہ کر کے مدینے والے نو فرق سمجھایا ہی تے جا زمانہ ویکھے گا ایک پاسے میرا روزہ ہوئے گا ایک پاسے تیرا ہوئے گا گنبد میرا ہوئے گا سایہ تیرے تے بھی آ جاوے گا میرے آقا نے کی فرمایا ابو بکر سن لا جنت وچ سب تو پہلا بولو سب تو پہلا سارے بعد میں جان گے لیکن سب تو پہلا اے ابو بکر صدیق جنت وچ تو جائیں گا اللہ اکبر سنو مسلمان بھائیو نبی کریم امام الانبیاء علیہ السلام نسبت خاص ہے آپ دے نال جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ اسی تے نسبتاں والے ہاں تے ہمیشہ بیڑا اوندا ہی تردا ہے جڑا نسبت والا ہوئے اور بے نسبتہ بھی کدی تریا ویکھیا جے جتھے مرضی آسماناں تے اڑدا کیوں نہ ہوئے ذلیل ہو کے خاکسار ہو جاندا ہے نسبتاں والے اگر تغیانیاں دیاں موجاں دے وچ بھی پھسے ہون تے نسبتاں تار چھڑ دیاں ہون سچیاں تے جنوں نسبت ہی پاک رسول نال ہوے کیسی عظیم نسبت ہے قبیلے وچ کنبے وچ برادری وچ گھر وچ ایک نمازی ہوئے نا تے بندے دے پوئیں دے پیر نہیں لگدے اوئے ساڈا نمازی ہوئے مسیتے جاندا ہے 5 ٹائم ساڈا بابا نمازی نمازاں پڑھدا ہے 5 ہی اگر ایک نمازی ہوئے بندہ فخر کردا ہے تے جڑے خاندان وچوں ایک صحابی ہوئے ایک صحابی رسول ہوئے اس خاندان دا کی مقام ہوئے گا